سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھو۔ صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین۔ صاحب صدر، فخر ملت اسلامیہ، صوفی باصفا، صاحبزادہ والا شان حضرت قبلہ صاحبزادہ پیر محبوب الہی صاحب دامن برکاتہ العالیہ، تواڈی اس جامعہ مسجد دے خطیب ہوئی حضرت مولانا علامہ قاری محمد جاوید قادری صاحب مدث اللہ والی، انتظامیہ محفل، انتظامیہ مسجد، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جینمن بات ہے کہ ٹائم جڑا سی اوپری نہ کڑیاں والی دی تے ٹائم دا وعدہ معاہدہ 8 بجے دا تھی سی، اوتھے بعد وچ سی، لیکن پیر سید انتصار الحسن شاہ صاحب دی کوئی مجبوری بن گئی، انہاں مینوں آکھیا کہ تسی خطاب پہلے اتھے کر کے چلے جاؤ، ٹائم دی کمی پیشی ہو گئی، وہی معذرت چاہنا تواڈے کولوں بھی، اس تو اگے کوئی لفظ نہیں۔ دوسری گزارش ہے میں ہوں تہاڈا مہمان تے تسی ہو میزبان۔ حضرت امام زین العابدین مدینے دے باہر چوکڑی لا کے زندگی دے ایام گزار رہے سن کہ مدینے نہیں میں رہنا، کیونکہ مدینے تے میرے بابے دیاں نشانیاں بڑیاں نے، علی اکبر دیاں نشانیاں نے، انہوں محمد دیاں نشانیاں نے، تے سجدہ صغرا ہم زدہ رہندی ہے، میرے کو ویکھیا نہیں جاتا، مدینے دے باہر چوکڑی لا لئی۔ مختار سقفی کامیاب ہویا، انہیں اپنی فوجاں تمام قاتلان حسین دے مگر لائیاں، کچھ پکڑے گئے، شمر خولی انہاں نو سزاواں دتیاں۔ ابن زیاد نو پتہ سی ایکو ہی جگہ جتھے میں بچ سکنا او وے مدینہ الرسول، وہ مدینہ الرسول دی طرف انہیں دوڑ لا دیتی۔ چلدا چلدا جدو مدینے دی حدود وچ داخل ہویا، اگے ایک جھونپڑی سی، مگر فوج سی، فوج نو حکم سی کہ مدینے دی حدود وچ داخل نہیں ہونا، وہ حدود کراس کر کے تے جھونپڑی دے اندر داخل ہو گیا، فوج رک گئی۔ وہ جھونپڑی امام زین العابدین دی سی، اندر آپ تشریف فرما سن، آپ نے دیکھا دا ساہ پھلے ہے، آپ نے فٹافٹ پانی دا پیالے لو پوچھا کہ پانی لیا ماں، بولیا نہیں، اگو آندا ہے سر مار کے جی لیا ہو۔ آپ نے پیالہ پانی دا پیش کیتا، انہیں پی لیا۔ آپ نے فرمایا ہور دیاں پیالہ پانی دا، انہیں کہا جی۔ دوسرا پیالہ بھی آپ نے پانی دا پیش کیتا، جدوں نے دوسرا بھی پی لیا تو آپ نے فرمایا ہور دیاں، انہیں کہا جی۔ تیسرا پیالہ پانی دا کیتا تو پوری ہوش آئی نا، اکھاں کھول کے آندا تہاڈا نام زین العابدین ہے؟ فرمایا ہاں میرا نام ہی زین العابدین ہے۔ تساں پھر مینوں پہچانیا نہیں؟ فرمایا تیرے پچھلیاں نوں بھی جاننا تے تیرے اگلیاں نوں بھی جاننا، قیامت تک آن والی تیری ساری نسل نوں جاننا۔ آندا نہیں تساں پھر پہچانیا نہیں۔ فرمایا میں جاننا تو ابن زیاد ہے۔ آندا
تساں مینوں پہچاندے ہویاں وی پانی پیایا ہے جبکہ میں تواڈے اباؤ جداد تے تواڈے تے کربلا چ پانی بند کر دیتا سی تے تسی اج جان کے بھی مینوں پانی پہ پیاندے ہو. فرمایا او تو اسی تیرے مہمان ساں تو اپنی اوقات دے مطابق مہمان نوازی کیتی ہے اج تو ساڈا مہمان ہے اسی اپنی شان دے مطابق تیری مہمان نوازی کرنے جن نے تے منہ تے وٹ پا کے تقریر سننی ہو بے شک ٹر جائے وہ دی وجہ ہے کہ مہمان نوازی دا اے حق ہی نہیں تے جن نے چہرے تے مسکراہٹ لے آ کے تقریر سننی ہے تے اے مسلمان دا شیوہ ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ و بذالک فلیفرحوا ھو خیر مما یجمعون. قل محبوب تسی کہہ دیو تسی فرما دیو تسی اعلان کر دیو کہ جدوں اللہ دا فضل ہوے اور جدوں رحمت ہوے فبذالک فلیفرحوا تو خوشیاں کرو ھو خیر مما یجمعون. رب کہندا جڑا تسی مال جمع کر کے بچا کے جوڑ کے رکھ دے ہو نا اس مال نالوں مینوں تہاڈا او مال چنگا لگدا ہے جڑا تسی میرا فضل تے رحمت ملن تے خوشیاں وچ خرچ کر دیندے. دوبارہ ریپیٹ کرنا میری بات نو فالو کرو. کل محبوب تسی کہہ دیو کہ اللہ دا فضل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوے خوشیاں کرو. اللہ دے فضل بھی بے شمار نے تے اللہ دی رحمتاں بھی. مکان اپنا ہوے تے کیدا فضل اللہ دا. جائیداد ہوے تے کیدا فضل اللہ دا. عزت ہوے تے کیدا فضل اللہ دا. حضرات شہرت ہوے تے کیدا فضل اللہ دا. یا اللہ تیرے فضل بے شمار تے لا تعداد نے اس مقام تے کس فضل دی گل کیتی آ جڑا سانو ملے اسی خوشیاں کریے. فرمایا لوگو فضل تے سارے میرے نے اس مقام تے جس فضل دی گل میں پیا کرنا او اے وے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. میرا مومنہ تے سب تو بڑا فضل تے شان عظیم اے وے کہ انہاں دے وچ اپنا شانہ والا رسول ٹور چھڑیا ہے. سب تو بڑا فضل حضور دی ذات والا پاک وبی رحمت ہی رحمت ملے فلیفرحوا خوشیاں کرو. تسی عزت دار لوگ کو تسی دسو بیٹی پیدا ہوئے تو کدی رحمت ہے. والدین دا سایہ سر تے ہوئے تو کدی رحمت ہے اللہ تعالیٰ. کامل پیر مل جائے تو کدی رحمت ہے اللہ تعالیٰ. مندریاں بھی پان والا نہیں ادھر بھی ادھر بھی. عورتاں لمبے وال چھڑے تے بے نمازی تے بے ٹنگا ہوئے او دی گل پیا کرنا جدے چہرے تے سنت بھی ہوے تے قرآن تے سنت دا تابع بھی ہوے اسلاف دی یادگار نشانی بھی ہوے. حضرات بوقت ضرورت بارش آ جائے تے کدی رحمت اللہ تعالیٰ. رزق حلال کھان نو لبے تے کدی رحمت. یا اللہ تیری رحمت بے شمار تے لا تعداد نے اس مقام تے کیڑی رحمت دا ذکر کیتا ہی. فرمایا لوگوں رحمتاں ساریاں میریاں نے اس مقام تے جدا ذکر کر رہے ہوئے وے وما ارسلناک الا رحمت لل. میری سب تو بڑی رحمت بھی سرکار مدینہ دی ذات ہے. تسی قرآن پاک پڑھے ہو یا نہیں پڑھے ترجمہ پڑھیا یا نہیں پڑھیا چھوٹے ہوندیاں دے سندے آئے ہو اس آیت مبارکہ نو ان پڑھ بھی جدو ایت مبارکہ سندا تے آندا ہے خدا دی سب تو بڑی رحمت حضور ہی ہے ہور کون. او جڑے سارے جہاناں واسطے رحمت بن کے آئے وہی رحمت نے ہور کون رحمت سب تو بڑی رحمت حضور دی ذات. ہن فضل بھی حضور تے رحمت بھی حضور. ہن ترجمہ انج بنے گا لوکو جدن تواڈے وال اللہ دے فضلاں والا تے رحمتاں والا رسول آیا ہے اودن تسی جشن منایا. ہوا خیر مما یجمعون. او
جشن وچ جڑا تساں مال خرچ کیتا ہے نا، اے لائٹاں لائیاں جے، لنگر پکایا جے، اے ساؤنڈ لگا خرچہ ہوئے، اللہ آندا مینوں بڑا پسند ہے۔ اللہ دی قسم گل میری نہیں، پیر محبوب الہی صاحب دی نہیں، علامہ جاوید صاحب دی نہیں، کسی مولوی مفتی مفکر محدث دی گل نہیں۔ 11واں سپارہ 11واں رکوع 5ویں آیت مبارکہ، ہوا خیر مما یجمعون، جمع شدہ مال سے وہ مال بہتر ہے جو فضل اور رحمت ملنے پہ خوشی میں خرچ کیا جاتا ہے۔ اور کی دلیل دیاں؟ قرآن تو اگے کوئی دلیل ہے وے؟ ملا ملوانے آندے نے، ویکھو جی سنی حضور دا میلاد مناندے نے، مولوی صاحب چشتی صاحب حضور ہر سال پیدا ہوندے نے۔ میں کہ مولوی منہ چنگا نہ ہوے تے چنگی کر، ایمان ضائع نہ کر، جہنم دی پہلن نہ بن، جنت حقدار بن، کلمہ پڑھ دوبارہ تے حضور دا غلام بن۔ آندا تسی ہر سال میلاد نہیں مناندے؟ میں کہ الحمدللہ منانے۔ میں کہ حضور تے تو 1400 سال پہلا تشریف لے آئے، آندا تسی ہر سال پھر جشن کیوں مناندے ہو؟ میں کہ اسلامی سال دے مہینے کنے نے؟ آندا 12۔ میں کہ وچ کوئی روزے دا مہینہ ہے وے؟ آندا رمضان شریف۔ میں کہ دے وچ کوئی خاص رات ہے؟ آندا لیلۃ القدر۔ میں کہ لیلۃ القدر دی رات نو کی ہویا سی تے تسی کی کردے ہو؟ آندا اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے تے اسی اس رات نو جشن نزول قرآن منانے ہاں۔ میں کہ مولوی جی تسی جشن نزول قرآن کیوں مناندے ہو؟ آندا اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے۔ میں کہ ہن وی ہر سال قرآن نازل ہوندا ہے؟ ہن وی ہر سال قرآن نازل ہوندا ہے؟ نہیں، 1400 سال پہلے مصطفیٰ پہ مکہ مدینے میں نازل ہوا تھا، مکمل ہو چکا ہے، اب نازل نہیں ہوتا۔ میں کہا جی 1400 سال بعد جشن نزول قرآن منانا جائز ہے تو پھر جی دے اتے قرآن نازل ہویا ہے اس محمد دا میلاد منانا بھی جائز ہے۔ تسی میں ایمان قرآن نال دسیا جے پہلا قرآن ہے کہ پہلا مصطفیٰ نے؟ میں کہا مولوی جی تسی دسو پہلا قرآن کے مصطفیٰ دا مصطفیٰ؟ تے میں کہا قرآن دا جشن مناندے ہو گے تے قرآن پتہ کی ہے؟ قرآن کی ہے؟ آندا کی ہے؟ میں کہا میرا نبی مکے دیاں گلیاں چ چلے تے قرآن بند ہے، مدینے دیاں گلیاں چ چلے تے قرآن بند ہے، نبی لیٹے تے قرآن بند ہے، نبی چادر اوڑے تے قرآن بند ہے، نبی چادر اتارے تے قرآن بند ہے۔ اوے نبی زلفاں نو تیل لگائے تے قرآن بن دے۔ اوے قرآن دا جشن منا دے ہو، پہلا او دا تے جشن مناؤ جدے حضرات اداواں دا نائی قرآن ہے، جدیاں اداواں دا نا جدو بیٹا میں ترنم لاواں نا تو تھلے نہیں جانا، ٹھیک ہے؟ بالکل میرے نال پہ نے جڑا منہ ادھر کر دے معافی سنا آپ بھی تقریر کر تھلے تو جانا تے مینوں دل وچ درد ہونا تے تیری قبر پٹی جانی ہے۔ یہ ذکر کرنا پیا کنجر تے نہیں چاہندا، اس واسطے ذکر ہو رہا ہے تے ذکر وچ تو تھلے جائے گا تے تیری قبر تنگ ہوئے گی، میری تے نہیں، میں تے زور لانا ہی لانا ہے۔ جڈی کو مسیح دے نام ہی سپیکر لگے تے میں تے تقریر کر ہی جانا، میں تے پیراں دا لنگر کھانا۔ حضرات گرامی توجہ دیا جے، بڑی مہربانی، کائنات لیو اے میلاد دا جشن مناؤ، میں نہیں آندا، اللہ دا قرآن پیا کہندا ہے۔ اے تکو نا چند چڑھ گیا، چڑھیا کہ نہیں چڑھیا؟ بولو، جھنڈیاں لگ پیاں، لائٹاں لگن لگ پیاں، مرچاں لگن لگ پیاں۔ مینوں ایک بندہ دا چشتی صاحب دیکھو جی اینیاں لائٹاں، لائٹ تے ایک ہی ہوے تے بڑی ہوندی ہے۔ میں کہ مولوی جی کنیاں اکھاں جے؟ آندا دو۔ میں کہ ایک کٹ دئیے، ایک بڑی نہیں ہوندی؟ آندا نہیں جی ایک اکھ کٹ دئیے تے چہرے دا حسن خراب ہو جاندا ہے۔ میں کہ تیری ایک اکھ کڈیے تے تیرے چہرے دا حسن خراب ہوندا ہے، اسی اینیاں لائٹاں نہ لائیے ساڈی محفل دا حسن خراب ہوندا ہے۔
آندا نہیں چشتی صاحب تساں مجمع نوں تے تیار کر ہی لینا ہوندا ہے کہ کلیاں پہ کے گل کریں گے. میں کہا دسو تواڈے وال آ جانے نہیں نہیں میں آ جاؤں گا. میں کہا نہیں تساں نہیں آنا میں گھر نہیں لبنا مینوں دسو تواڈے وال آ جاؤں گے سانوں عادت پئی ہے جان دی. آندا چلو پھر ساڈے وال کل آ جا جے پرسوں آ جا جے گھر ہی ہونے ویلے. او مینوں ٹائم لگا کوئی دن دا میں زور پڑ کے تے میں موریاں دا جا بوا کھڑکایا. انہاں تے 12:30 ہی پڑھ لئی سی تے میں 1:30 بجے پڑھنی سی. پڑھ کے میں بھی ٹر گیا بوا کھڑکایا. مولوی راؤنڈ تے کوئی منٹ ڈیڑھ لایا بوا کھولیا. چشتی صاحب آئے نے بسم اللہ لو جی کھلوو میں ہونی دروازہ کھولنا. وہ اندر گئے بیٹھک وچ کوئی سامان پیا سی وہ کٹھا کر دیا کوئی 4-5 منٹ لگ گئے تے گلی چوں بندے پہ لنگھن. مینوں پوچھے چشتی صاحب اج انہاں وال خیر ہے کی وجہ ہے؟ میں کہا جی انہاں وال 11ویں دا ختم ہے. میں کہا چلو اور کچھ نہیں رولا تے پوے گا ہی نا 11ویں دا ختم ہے. تواڈے چہرے تے مسکراہٹ آ گئی ہے وہ لیٹ پن ختم ہو گیا ہے. علامہ جویسا بھی ہوندے ہم جڑے ملے نے نا بٹ مینوں بھی بڑا چڑھ گیا. میں کیا میرے کو نا تقریر ہی کرانی ہے خریدیا تے نہیں نا کی ہو گیا بندے مر بھی تے جاندے نے کی ہو گیا لیٹ ہی ہوئے نا مرے تے نہیں نا ہیں. اللہ اکبر حضرات توجہ او کو کلندر سی نا کلندر حضرت ابو علی کلندر او قاری انہاں کو آوندا سی قرآن پڑھدا سی ہیں. ایک اور بھی ولی اللہ سی انہوں نے کہا سامنے قرآن سنایا کر اینے وجے تو لے کے اینے بجے تک اوتھے قرآن سنان ٹر گئے لیٹ ہو گئے. اگلے دن آئے ابو علی کلندر نے کہا اج نہیں جانا. انہوں نے کہا حضور اوتھے فرمایا اوتھے نہیں جانا. حضور کیوں؟ فرمایا ایتھے بیٹھ جڑا لطف سانوں آ رہا ہے اے لطف ہون دے. ابو علی کلندر قرآن سنتے رہے. حضور ایک گل کرنی ہے قاری صاحب فرمایا کرو. حضور جو اتنے نہ پہنچیا انہیں آخیا سی جس دن تو میرے کو نہ آیا شام پہ بھی تو مر جائے گا. وہ بھی بڑی پہنچی اس کی پھر میں اچھا میں گل کی اج پھر سارے ڈیرے تے بہ کے قرآن پڑھی جا نہ شام پوے گی نہ تو مرے گا. پڑھو ابو علی کلندر دی فرمایا نہ شام پوے گی نہ تو مرے گا. اسی بھی مراں گے تے پھر دے گا اجے مرے نہیں تے آ گئے ہیں کیوں مگر سائیاں دی نگاہ ہے تے کمیاں پیشیاں زندگی وچ تیری معافی دی. حضرات توجہ ہوے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلام مولوی صاحب نے نمبر بہت ہے چشتی صاحب ایک گل تواڈے نال کرنی ہے. جے تسی قسم چکو تو میں مسئلہ پوچھا میں کہ دسو کی قسم چکی ہے. آندا تانوں پتہ ہے قسم کی ہوندی ہے. میں کہ اللہ دی قسم صحیح دساں گا بولو. چشتی صاحب ہے جڑیاں تسی مرچاں لاندے ہو میں کیڑیاں لال آندا نہیں دوجیاں میں کہ ہریاں آندا نہیں دوجیاں میں کہ کیڑیاں کالیاں آندا نہیں جڑیاں بلدیاں بجدیاں میں کہ بھی لڑدیاں نے. یہ جڑیاں لائٹاں نے کل بڑی توجہ نہ سنن والی سوشل میڈیا تے رولا پہ ہے. یہ جڑیاں لائٹاں نے مرچاں یہ حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی نے لائیاں سن. حضرت حسن پاک نے یہ خلیفہ خلفائے راشدین نے لائیاں سن. میں کیا اللہ کی قسم نہیں سن جنون گل نہیں سن لائیاں. مینوں کو مولوی صاحب کی آندے نے فوری بدتی مشرک. میں کیوں لائٹاں لائیے تے رات دی برابری ہو جاندی. آندا نہیں تسی نبی دا میلاد تے مناندے ہو تے میں کہا میلاد منائیے شرک تے ختم ہو جاندا ہے. یہ تے پیدا ہوئے نے تے رب پیدا ہون تو پا کے میں کہا مولوی جی یہ مسئلہ بعد چ کر لیں گے ڈسکس شرک دا. آ جڑی گل تساں کیتی حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت مولا علی تے مولا حسن مجتبی علی یہ تے جواب لگو. آندا کی میں کنے بچے جے؟ آندا ماشاءاللہ میرے 9 پتر نے. میں کہا تیاں آندا 7 7 تے 9 کنے ہو گئے 16 پنجے ہی پڑھی ہوندے نے گھر بڑی ہوندے نے. امت مصطفیٰ بدائی نے برکت ہوے آکھو آمین. سانو خوشی ہے
تسی بھی بتاؤ خوشی میں کہ کنے پتر ویاہ آندا ماشاءاللہ 7 پتر ویاہ لے 7 دھیاں ویاہ لیاں نے تے 2 پتر رہ گئے اور 2 سالوں نے بھی ویاہ دینے میں کہ کوئی لیٹاں لائیاں سارے پتراں دے ویاہاں تے آندا دسو جی شریکاں نوں دسنا کینج لیٹاں لانیاں سن کوٹھے چمکنے سن گلیاں مہکنیاں سن تے شریکاں نوں مرچاں لگنیاں سن میں کہا مولوی جی اسی بھی یہو کچھ کرنے میں کہا دوجی گل اے حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی مولا حسن انہاں دے بھی پتر ہے سن آندا ہے سن میں کہا انہاں شادیاں کیتیاں نے پتراں دیاں آندا کیتیاں نے میں کہا انہاں لیٹاں لائیاں سن آندا ادو تے ہے ہی نہیں سن تے میں کہ تینوں میلاد دیاں لیٹاں لے ویکھ کے سمجھ نہیں اوندی ادو ہے ہی نہیں سن ہیں تسی مینوں ایمان قرآن نہ دسو جے لیٹاں ادو ہوندیاں صحابہ گھٹ کرنی سی اوے اسی تے چند چڑھن تو بعد اپنے کوٹھیاں دے پہ لانے ہاں انہاں چند بھی نہیں سی چڑھن دینا مکہ مدینہ سجا دینا سی تے جدن چند چڑھنا سی نا پھر انہاں دسنا سی اوے نبی دے میلاد دے مہینے دا چند چڑھن لگا ہے تے پھر دعائی پینی سی چند چڑھیا مینا دے لال دا چند چڑھیا جوان سارے پڑھو بزرگ اپنی مرضی نال پڑھو جواناں کولو گزارش زور لا کے پڑھو چند چڑھیا چند چڑھیا آمینہ دے لال دا کوئی بھی نہیں سونا سونے دے نال دا کوئی بھی نہیں سونا پڑھو چند چڑھیا حضور پاک دی آمد تے کلے کائنات نے خوشیاں کیتیاں چرند پرند جانوراں انساناں خوشیاں کیتیاں صرف شیطان رویا بولو کون رویا شیطان مکے دے اندر ایک پہاڑ ہے جدا نام ہے قبیس یا قبیس کاف نقطہ جدن نبی کریم دی ولادت ہوئی 12 ربیع النور سموار دا دیہڑا او پہاڑ تے بیٹھ کے چیخ ماری او دی چیخ او دا لارم سی سارے ہواری کٹھے ہو گئے او آئے انہاں ویکھیا گرو علی رو رہے نے انہاں قریب ہو کے پوچھا گرو جی رون دی وجہ آندا تسی بھی رو گئے چیلے چمچے کرچے سارے رون لگ گئے او تھوڑی دیر روئے نا انہاں پھر پوچھا گرو جی آخر رون دی وجہ کی ہے آندہ رون دی وجہ ہے وے آن والا کوئی اہم نہیں آیا آن والا افضل ترین اللہ دا آخری نبی آ گیا ہے افضل ترین تے آخری نبی آ او دے حواریاں کہ رون والی تے گل ہی کوئی نہیں تسی ایویں پہ روندے ہو اگے ایک محلے چ ایک نبی دو محلیاں چ دو نبی ایک علاقے دا ایک نبی دو علاقیاں دے دو نبی آخری نبی آ گیا ہے رون والی تے گل ہی کوئی نہیں گرو جی اگے ہر نبی دی امت نو گمراہ کرنا پیندا سی ہن آخری نبی آخری امت نو گمراہ کرنا ہے کلی امت ہے رون والی تے گل ہی کوئی نہیں تسی تے خوش ہوو آندا تسی نہیں جان دے آن والا کوئی عام نہیں آیا اگو دے حواریاں کھیا گرو جی تسی بھی بڑے طاقتور ہو نوح علیہ السلام دا سکا پتر اپنی کافراں دی کمپنی چ تساں شامل کر لیا ہے موسیٰ بڑا جلالی نبی کوہ طور تے جائے مگر ساری قوم تسی گمراہ کر چھڑ دے ہو طاقت تہاڈی بھی بڑی ہے آندے کہاں طاقت بڑی ہے آن والا کوئی عام نہیں آیا ہن او آیا ہے جن نے جتھوں لنگ دیا جانا ہے پتھراوی اے دے کلمے پڑھن لگ پہنا ہے
اچھا بڑی اہم گل ہے، شیطان نو پتہ لگ گیا آخری نبی ہے، مرزائیاں نو پتہ ہی نہیں لگا. شیطان وہ آندا پہ آخری نبی ہے. غلام احمد قادیانی نو منن والے ایڈے سر پھرے نے، انہاں نو سمجھ نہیں آئی. اصل انہاں نو غلام احمد قادیانی نال سروکار نہیں، انہاں نو نوکری تے چھوکری پیاری ہے. سنیو مبارک ہوے تانوں حسین دا نانا پیارا ہے. ہاں اے تواڈے بھی گجرات وچ جے کوئی مرزائی ہیں نا، اے نوکری تے چھوکری پیچھے مرے بیٹھے نے تے جرمنی دے ویزا پیچھے مرے بیٹھے نے، لیکن جدے اندر ایمان ہوئے کامل، نہ ویزا ویندا نہ نوکری ویندا نہ چھوکری ویندا ہے، انہوں تے نہ ریالاں نال تے نہ ڈالراں نال. سانو ڈالر تے ریالاں نال پیار نہیں، سانو آمینہ دے لال نال پیار. اے نوجوان طبقہ بیٹھا انہاں نو اس واسطے گل سنائیے تاکہ کسی دے کہن تے پھسل نہ جان. حضرات گرامی ذرا توجہ دیا جے، بڑی مہربانی. کائنات لیو انہیں آکھیا آن والا کوئی عام نہیں آیا، افضل ترین نبی آیا ہے. اے وہ آیا ہے جن نے جتھوں لنگ دیا جانا ہے، پتھراں تے درختاں بھی کلمے پڑھنے نے. حضرات شیطان کی آندا ہے، آندا میری پارٹی دا لیڈر جیڑا ابو جہل ہے، او دے سکے پتر نو انہیں اپنا غلام بنا لینا ہے. آندا میں نوح دے پتر نو کھچیا سی، پر انہیں میری پارٹی دے لیڈر دے پتراں نو بھی کھچ لینا ہے. میری پارٹی دے لیڈر نے اے دے کول کینکریاں لے کے جانیاں، انہیں پوچھنا دس میری مٹھی وچ کی ہے. اگو اس نبی نے بولنا ہی نہیں، انہیں انگلی دا اشارہ کرنا ہے، انہیں انگلی دا اشارہ کرنا ہے. او کہیں کرامی اے دے کلمے پڑھن لگ پہنا ہے. شاعر نے بڑے کمال دی عکاسی کر گیا کیا ہے، او پتھرانو کلمے پڑھا جاندا ہے، او پتھرانو کلمے. سارے جوان پڑھو ذرا، او پتھرانو کلمے پڑھا جاندا ہے، او گنگیانو گلاں کرا جاندا ہے، او ان بولیانو بلا جاندا ہے، او سکیاں کھجوراں اگا جان. صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو پہلا مکہ مکرمہ دے اندر ایک عیسائیاں دا پادری ہوندا سی جہدا نام سی ایس. مرو زہران دا پنڈ سی، مکے شریف تو 20 تو 30 میل فاصلے. او سال وچ ایک دفعہ مکے ہوندا سی. سارا مکہ نو قدر دی نگاہ نال ویندا سی، کیوں؟ او دے کول کتاب دا علم سی، اس واسطے دی قدر کردے سن. او دی تقریر سننی، گلاں سننیاں. حضور دی آمد تو چند سال پہلا آیا، انہیں ایک گل کی، انہیں آکھیا مکے والیو اے جگہ بڑی مقدس، اے دھرتی بڑی مقدس دھرتی ہے، ایتھے ایک بچہ پیدا ہونا ہے، او دی روشنی پوری کائنات وچ پھیل جانی ہے. او تقریر کر کے چلا گیا. چند دن بعد جی دے گھر بچہ پیدا ہوئے، او بچہ چکم دے مرو زہران ایس دا بوا کھڑکا 3 میل دا سفر کر گیا. ایس پوچھے کدھر آئے ہو؟ اے بچہ جس صبح ہویا ہے، ویکھے بچہ ہوئی ہے. آندہ چہرے تو کپڑا لاؤ. کپڑا لانا دے ویکھنا آندہ لے جاؤ. ہزیو نہیں آیا، جدوں یوں آئے گا او دو پوری دنیا دے لگ پتا جائے گا. جاؤ ہزے نہیں آیا. کافر بچے لے کے جاندے رہے، آندے رہے، جاندے رہے، آندے رہے. صبح بچہ پیدا ہے، دوپہر نو ہوتے، دوپہر نو پیدا ہے، شام نو بچہ ہوتے، شام نو پیدا سرداراں نے مکہ انہاں دے گھر بچہ پیدا ہو گیا. ادھی رات نو بچہ چکیا تے لے کے مرو زہران. برناباس ادھر مطالعہ کرو اس کتاب دا، اے پوری ڈیٹیل جڑی میں بیان کرن لگا. او ادھی رات نو بچہ لے کے گئے، ایس دا بوا کھڑکایا.
ایس اکھا ملدا ہے دروازے تے کون ادھی رات نو سون بھی نہیں دیندے ایس دروازہ کھول اسی سرداراں نے مقام کھل گیا دروازہ کدھر آئے ہو اے بچہ اج شاماں نو ہویا ویکھ ہوئی انہیں ویکھیا ہی نہیں آندا لے جاؤ ہزے نہیں آیا سرداراں نے مکہ نو بڑا غصہ آیا انہاں کہ ایس جدوں تو ساڈے کول اونے اسی تینوں بڑی قدر دی نگاہ نال وینے ہاں بڑی عزت دینے ہاں اج اسی تیرے ول آئے ہاں نہ تو بٹھایا نہ پانی پیا نہ ٹکر کھوایا نہ حال و احوال پیا پوچھنا ساڈا تو یار ہے یاراں نال عجیب سلوک پیا کرنا کم از کم ساڈے بچے دا منہ ہی ویکھ لے ہو سکدا ہے اے بچہ ہوئی ہوے آندا چلو ٹھیک ہے لاؤ بچے دے چہرے تو کپڑا لایا تے ویکھ کے آندا ہے اوے تسی کافر ہو اگوں آندے نے ہاں اسی کافر ہاں ایس کہندا ہے پھر ٹر جاؤ او جدوں سونے نے آنا ہے اونے کافراں دے ویڑے وچ نہیں آنا اونے مسلماناں دے ویڑے وچ آنا ہے توجہ ہوئے انہاں کافراں کیا ایس اے مسلم تے کفر دیاں گلاں بند کر جدید دور دا لفظ بولن لگا اسیاں لبرل کیاں لبرل اے تساں ویکھیا ہونا اسلام آباد لبرل انٹیاں میرا جسم میری مرضی اے لعنت انہاں دے گل ہی ہوے دعا کرو مسلماناں دے گھر سیدہ زہرا پاک دی غلامی والی بیٹی ہو با پردہ ساڈیاں دھیاں رہن ساڈیاں بیٹیاں ساڈیاں ماواں با پردہ ہی رہن اسی لبرل تے لعنت پانے ہاں اسی قرآن نو بھی سینے لانے ہاں تے سیدہ فاطمہ دی سیرت نو بھی سینے لانے ہاں اسی لبرل ہاں اے مسلم کفر دیاں گلاں نہ کر تے گل سن تو میں ساڈا یار ساری دنیا دیاں نظراں ایس ٹائم تیرے ول اے پوری توجہ دیا جی ساری دنیا دیاں نظراں تیرے ول تو اعلان کر کے آیا تے گل پھیل گئی ہے تے لوگ آندے ہن ایس جدے تے مہر لائے گا نا وہی آخری نبی ہونا وہی نور والا ہونا تے تو مہر لا اسی جا کے مکے سنانے ہیں تے مکے والے منن گے جننے چڑھاوے چڑھن گے نا تے جننے تحفے طائف دنیا تو ہون گے اد تیرا اد ساڈا ایس نو غصہ آ گیا عیسائیاں دا پادری آندا تسی کافر ہو او آندے لے کے تینوں 3 دفعہ تے دسیا اسی کافر ہاں ساڈے گھراں وچ تیرا اون جانے جرانا ہے اور تینوں کہنے دسی ایسا میں جڑا سوال میں کر رہے ہیں دا جواب دیو تسی کافر ہو ہاں سی کافر ہاں ایسا میں تسی بت پرست ہاں سی بت پرست ہاں ایس کہندا جدوں تہاڈا بچہ ہویا ہے تسی بچہ لے کے میرے ول آئے ہو او جڑے تہاڈے بت نے لات و عزا او مکے وچ اپنی جگہ تے لگے ہوئے نے ہاں اپنی جگہ تے لگے ہوئے نے ایس کہندا او بت پرستو پھر ٹر جاؤ جدوں نے آنا ہے ادو پتا نے آپ ہی ڈگ پہنا ہے جدو سونے نے آنا ہے ادو پتا نے آپ ہی ڈگ پہنا وہ بڑے ذلیل اور رسوا ہوئے داستان ہے جی میں تمہیں سناواں یا شعر سناواں داستان سناواں کہ شعر سناواں اب بولتے چھٹو شعر داستان سناواں آپ کی مرضی کا کوئی شعر جو آپ کی جوانی کو بھی خوبصورت لگے ہے تو ہمیں بھی خوبصورت لگے سناتا ہوں مومن نے نا سرکار دی نعت نال بھی پیار ہے
حضرات توجہ ہوئے ایس دے کلوں ذلیل و رسوا ہو گیا تی رات نو واپس آیا کافر جاندے رہے ہوندے رہے پر جدوں آیا نا سونا حضرت عبد المطلب آندے نے میں صبح صبح خانے کعبے شریف وال گیا تے میں وینا کیا کعبہ میرے مکان وال پیا چک دے تے میں پوچھیا کعبہ تینوں کی ہویا ہے اگو کعبہ بول کے اندر بابا جی میں کیوں نہ چکا ہن کعبے دا وی کعبہ آ گیا ہے اللہ حضرت حج کرن گئے تے جدو حج کر لیا تے واپس رستے چ کھلو گئے لوکاں نے لوگ جا رہے نے اللہ حضرت نے پوچھا کتے چلے ہو انہاں کہ ارکان نے حج ادا کر لینے طواف کعبہ کر لیا زیارت کر لئیے ہن واپس جا رہے ہیں اللہ حضرت نے فرمایا او لوکاں حضرت کعبہ ہی ویکھیا جے احمد رضا دے نال آؤ ہن اوتھے لے چلنا جیڑا کعبے دا وی کعبہ ہے کمال دی ترجمانی کی دی اللہ حضرت نے فرمایا حاجیو یا شہنشاہ کا روزہ دیکھو حاجیو حاجیو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو اللہ حضرت کمال دی ترجمانی کی دی اچھا کعبہ بولیا انہیں کہا بابا جی کیوں نہ چکا ہوں کعبے دا بھی حضرت عبد المطلب آندے نے میں فٹافٹ جیب چابی کٹی خانے کعبے دے تالے نو کھولیا کنڈا لایا اندر گیا اندر وینا کیا سارے بت منہ دے بل ٹکے ہوئے نے تسی سمجھے ہی نہیں گل شروع کتھوں کیتی آئے کتے سا پہنچے کتھے تو انہوں پچھلی گل دی سمجھ نہیں لگی سارے بت ڈگے ہوئے نے جنابی عبد المطلب نے ہاتھ نہیں لایا ایک بت نو پیر دا ٹھڈا مار کے سیدھا کر کے آکھیا او بتو اج تواڈے نال کی بنی ہے اگو بت بولیا بول کے آندے اے بابا جی ہن باطل مٹ جانے حق چھا جانے کیونکہ ہن اللہ دا آخری رسول آ گیا ہے بتاں نو پتہ لگ گیا آخری رسول آ گیا قادیانیاں نوں نہیں پتہ لگا ہیں او جڑے نہیں بولتے بت انہاں نوں پتہ لگ گیا حضرت عبد المطلب نے بت بولے تساں کدی بولدے ویکھے ہو سوریاں والے ہیں بولے نے کدی لیکن جے ہوے نا مگر کوئی اللہ دا ولی اے بول پیندے ہوے کو ولی کامل اے نہیں چپ رہندے صرف بولدے نہیں ٹر بھی پیندے صرف ٹردے نہیں لڈو بھی کھان لگ پیندے لڈو نہیں کھاندے تھال بھی ہڑپ کر چھڑ دے مگر کون ہوے اللہ دا نہیں تے چلو اجمیر دے ٹلیاں دے خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت الرحمان دا ہندوؤں نے پانی بند کیتا بابا ساڑھے کنویں تو پانی نہیں لینا فرمایا نہیں لیندے اٹھے ہندو واپس آ گئے خواجہ صاحب اٹھے بت خانے ٹر گئے جڑا سب تو بڑا انہاں دا الہ سی بت انہوں آندے نے اے بت صاحب تھلے اترو بت تھلے اتر کے آ گیا آندا جی بابا جی کی کرنا فرمایا لوٹا پھڑ پانی لیا اور کی کرنا ہے او بت نے لوٹا چک لیا او پانی لین چلا خواجہ صاحب فرماندے نے روکو اے پانی میں بھی لیا سکنا پر میں لوٹا چک کے نہیں جانا پتا کیوں بندے بازار وچ لوٹا چک کے ٹردے سونے نہیں لگتے
بندے بازار وچ لوٹا چک کے ٹر دے سونے نہیں لگدے ہائے ہائے انہیں لوٹا چکیا وہ پانی لین ٹر باہر ہندوؤں ویکھیا نا ساڈا خدا کدی ہلیا نہیں اج ٹری جاندا ہے انہاں اگے بھنگڑے پائے ہیں ہندوؤں نے آج ہمارے علاقے سب چل رہے ہیں بت کھلو کے بولن لگ پیا ہندوؤں کدی بت بھی ٹرے نے چپ کر جاؤ او ٹورن والا بابا بھی مگر ہی لگا ہوندا ہے اسی ایویں تے نہیں پیراں نوں مانتے اوے ان میں کچھ ہے تو مانتے ہیں کتھے علی حجویری تے کتھے اجمیر دا ٹلا اوے لاہور پنجاب چ علی بن عثمان اجمیری نگاہ کر رہے ہیں معین الدین چشتی اجمیری فیض اوتھے پیا بنڈدا ہے مکتوبات امام ربانی میں نے پڑھا ہے جب کسی مرید کو اپنے پیر کی طلب ہو جب کسی مرید کو اپنے شیخ کامل کی طلب ہو پریشان ہو مصیبت میں ہو غم زدہ ہو اپنا سینہ پیر کامل کی طرف کر دے شیخ کامل کو علم ہوتا ہے مرید کو کیا ضرورت بن گئی ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ مگر جا رہے ہیں آنا ساغر گم آیا وہ بت نے لوٹا وچ کیتا خواجہ صاحب نے انگلی دا اشارہ کیتا سارا پانی سنگڑ کے لوٹے دے وچ سارا کنواں ہی خشک ہو گیا ہندوؤں نے دھیان ماریا وچ پانی کو نہیں رہا ہندو اٹھ کے نچن لگ پے ہن جڑے لفظ میں پڑھن لگا نا اے طریق دے لفظ نے اجمیر دی طریق پڑھو انڈیا دے اندر موجود ہے ہندوؤں نے کیا کہ آج ہمارے الہ صاحب کو پیاس نے بڑا ستایا ہے وہ بت خانے سے خود نکل کر آگئے ان کو پیاس بڑی لگی تھی وہ سارے کنویں کا پانی ہڑپ کر گئے ہیں جو بچا کچا پانی تھا وہ لوٹے میں ڈال کے ساتھ لے گئے ہیں کہ جب کبھی پھر پیاس کی طلب ہوئی تو لوٹے سے پانی پی لیا جائے گا آج انہوں نے بڑا پانی پیا ہے بت کھلو گیا انہیں کہا ہندوؤں کدی بتاوی پانی پیتے نے چپ کر جاؤ او پانی والا بابا بھی مگر ہی کھلوتا ہویا ہے اے داستان پھر کدھر دونوں سناواں گا جدن جلدی آیا نہیں تو میں اقبال کے شہر سے آیا ہوں اقبال ہمیشہ لیٹ آتے ہیں سبحان اللہ حضرات بڑی مہربانی پچھلی باری میں جلدی آیا تھا تو تسی اتنے بندے نہیں سو ادھے سو آج میں لیٹ آیا تسی بندے بہتے ہیں آج برکت بہتی اللہ تانوں سلامت رکھے اچھا بت بول پیندے نے جے مگر کوئی اللہ دا ولی ہوئے حضرت عبد المطلب آندے نے میں فٹافٹ تالا ماریا میں گھر آیا دروازہ کھٹکھٹایا اندر داخل ہویا سامنے تجربہ طاہرہ بی بی آمینہ انہاں میں سلام کیتی انہاں جواب دیتا منو بی بی آمینہ نے مبارک دیتا حضرت آمینہ آندی نے بابا جی مبارک ہوئے اللہ تعالیٰ نے سانو بڑا سونا لال عطا کیتا ہے بیٹی خیر مبارک تینوں بھی مبارک ہوئے اے لال اللہ نے تیری گود میں عطا کیتا تے نال ہی حضرت آمینہ خیر مبارک کہہ کے رون لگ پئیاں اکھاں وچ اتھرواں دی قطار لگ گئی جناب عبد المطلب آندے نے اے میری بیٹی بہو آمینہ رو کیوں رہی ہیں بابا جی رو تا رہی ہیں اللہ نے لال تے بڑا سونا دیتا ہے پر یتیم ہے اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں کاش اج میرے شوہر جناب عبداللہ ہوندے اے دے باپ ہوندے ویندے تے صحیح اللہ تعالیٰ نے سانو کنیاں خوشیاں تے کڈا سونا لال عطا کیتا ہے جناب عبد المطلب دی اکھاں وی نم ہو گئیاں تے جناب عبد المطلب آندے نے بیٹی بہو آمینہ مینوں لال دی زیارت کرا اندر گئیاں سرکار نو لے کے آ گئیاں
جدو سرکار دی زیارت جناب عبدالمطلب نے کی تھی تے جناب عبدالمطلب نے کیا اے میری بیٹی بہو آمینہ رون علی دے گل ہی نہیں پریشان ہونا نہیں اے یتیم بن کے نہیں آیا اے یتیماں دا والی بن کے آیا ہے اے یتیماں دا حضرت عبدالمطلب نے آواز دی تھی شفا بی بی جی بابا جی میری سواری چارہ ڈالو چارہ ڈالن گئی فرمایا ڈبل ڈالی بابا جی کیوں فرمایا بنتی نہیں بیڑے چ نعمت آئی رحمت آئی ڈبل چارہ دیتا حضرت آمنہ نے بابا جی صبح صبح چارہ پہ ڈلواندے ہو کتنے جانا ہے فرمایا ہاں میں مرو زہران جانا ہے تے بابا جی کلیاں جانا ہے فرمایا نہیں تیرے در یتیم نو بھی نال ہی کھڑنا ہے سواری نے چارہ کھا لیا بابا جی نے کپڑے پا لے تیاری کر لی سواری کے اندر باہر تیار کر گیا اندر آئے سرکار نے چکیا سینے لایا ٹھنڈ پہ گئی اندر نے دروازے باہر آیا سواری تے بیٹھا ٹوری مرو زہران وال سواری اندر نے چل دیا مرو زہران دے قریب پہنچیا میں وینا کیا ایس اپنے مکان دی چھت تے چڑھ گئے مکے دیاں راما پیا ویندا ہے انج لگدا ہے جویں میرا ہی انتظار پیا کردا ہے سواری کھڑی کی تھی سواری کھلاری وہ فٹافٹ اتو تھلے اتر کے آ گیا ہاتھ بن کے نا دروازہ کھول کے اینج کھلو گیا اندر اخلوں میں سہلن مرحبا بابا جی اندر آ جاؤ حضرت عبدالمطلب نے اندر گیا انہیں کھجور دے تنیاں دی چٹائی بچھا لئی تے چٹائی بچھا کے ایس پادری عیسائیاں دا سردار اپنے سر تو دستار لا لئی تے دستار لا کے او چٹائی نو صاف پیا کر دے پتہ کیوں آج کوئی عام تے نہیں آیا آج اللہ دا آخری رسول آیا چٹائی صاف کی صاف کر کے نہ حضرت عبدالمطلب نو اندہ ہے ایدہ تشریف رکھو حضرت عبدالمطلب بہ گئی کہے نہ ہاتھا لیو جناب عبدالمطلب جدو بہ گئی تے ایس کول حد بن کے کھلو گیا جناب عبدالمطلب آپ فرمانے نہیں ایس تم ہی بہ جا ایسا میں مال کا دی اجازت ہوئے تو ضرور پوانگا جناب عبدالمطلب آمدے نہیں ایس اینی تیری عقیدت مکان تیرا علاقہ تیرا جو تیری میں تیرے والایا تو انہیں مال کا دی اجازت ہوئے تو ضرور پوانگا ایسا میں بابا جی گلنا تو اڈیاں ٹھیک نے مکان میرا جو میری آئے میرے وال مکان میرا ہی ہے پر مال کہاں دی آمد جڑی ہے اج ہون ہوئی ہے مال کہاں دی آمد اج ہون ہوئی ہے اللہ جتے سیر دیتا جائے نا وہ مالک میں ان گولڑے شی غلام ہاں تو میں نے کو پوچھے تیرے مالک میں کہاں گا گولڑے آلے جتھے ایک دفعہ بیعت ہو جائے نا وہ تے سر دے کا تے غلامی اختیار ہو جاندی ہے تے پھر اوہی مالک ہوندے نے مکان ساڑھے ہی ہوندے نے مالک ہی ہوندے نے اللہ اکبر کبیر ایس کول بہ گیا حضرت عبدالمطلب نے کہ چل بیٹھ گیا پہنیاں سارم دا بابا جی آن والا آ گیا تینوں کیویں پتہ ہے آن والا آ گیا اندر چہرے تو کپڑا لاؤ جدو جناب عبدالمطلب نے سرکار دے چہرے تو کپڑا لایا ویندہ ہی رہ گیا حسن جمال ویندہ ہی رہ گیا تے سلطان العارفین حضرت سلطان باہو عاشقاں دے سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے اے تن میرا اے چشم
ہووے تے میں مرشد ویکھنا رہ جاؤں لولو دے مڈ لکھی چشمے ایک کھولا ایک جاؤں اتنا ڈٹھیا اے سب رنا وے ہور کی دیول اے بھجا مرشد دا دیدار غیبا ہو مرشد دا دی اے جوان سارے پڑھو مرشد دا دیدار غیبا ہو مرشد دا دیدار ہو مرشد دا دیدار ہو مرشد دا دیدار اے منو لکھ کروڑا جا حضرات توجہ دیا جائے ایس زندہ رہ گیا آندہ بابا جی انتظاریاں موک گئیاں نے آن والا آ گیا حضرت عبدالمطلب آندہ نے تیرے کو نشانی کی ہے کوئی دلیل تے دے آندہ پہلی نشانی ہے اے صبح نور پیر دے ویلے نہ دی پیدائش ہوئی فرماندے نے ہاں نور پیر دے ویلے ہوئی لیکن یہ تیری دلیل میں نہیں مانتا یہ تو کوئی گل نہیں بچے اس ٹائم پیدا ہوتے ہیں کسی ٹائم بھی پیدا ہو سکتے ہیں اللہ دی قدرت ہے انہیں کہا نہیں میں اپنی کتاباں جو پڑھے ہیں میں وہ گل پہ کر رہا فرماندے نے میں نہیں مانتا حضرت عبدالمطلب نے میں نہیں مانتا اور کوئی دلیل دے آندہ بابا جی چلو ٹھیک ہے کوئی اور نشانی دینے او بھی نہ مننے تے ہور دساں گے او بھی نہ مننے اور دساں گے فرمایا چل بیان کر آندہ بابا جی اج دیاڑا کیے فرمایا اج سموارے آندہ میں اپنی کتاباں جی پڑھی ہے آخری نبی دی ولادت جڑی ہے نور پیر دے ویلے ہونی ہے او دن دیاڑا جڑے او سموار دا ہونا فرماندے نے میں تیری بھی دلیل نہیں مانتا سموار تے پچھلا بھی لنگیا ہے ادن بھی بچے پیدا ہوئے نے سموار اگوں بھی ہونا ادن بھی بچے پیدا ہون گے تو کیویں کہہ سکنا کہ جڑا اس سموار نو اے آیا ہے اے نور والا ہے یہ آخری نبی ہے اے تیری دلیل میں نہیں مانتا انہوں نے کہا چلو کوک دے دینے آندہ بابا جی ہون میری عمر 70-72 سال ہو گئی ہے تو جدو میری عمر 50-52 سال ادو میں بابا جی ایک گل پڑھی 50-52 سال پہلا اے میں گل پڑھی ہے 18-20 سال دی عمر چ زیر تعلیم سا تو جدو میں زیر تعلیم سا ادو میں پڑھی ہے اج 50-52 سال ہو گئے نے پڑھیاں نو کہ آخری نبی دی ولادت تو پہلا جڑی شام پہنی ہے یعنی اتوار تے سموار دی درمیانی رات جدو چڑھے گی ادو آسمانہ تے ایک ستارہ چڑھنے او ستارہ ادو پہلا نہیں چڑھنا جدو چڑھے گا ادے غروب ہون دا جدو ویلا ہونا ادو نبی دی ولادت ہوئے گی اے بابا جی 18-20 سال دی عمر چ پڑھیا سی اج 50-52 سال ہو گئے نے اے گل پڑھیاں 50-52 سال ہو گئے نے بابا جی جتن دا پڑھیا ہے ادن تو لے کے اج تک اسی اتوار تے سموار دی درمیانی رات نو اسی کدی اکھ لا کے اسی ستے ہی نہیں ہر اتوار تے سموار دی درمیانی رات نو آندا میں اپنے عبادت خانے دی چھت تے چڑھ کے آسمان ول منہ کر کے آنا وے تاریا چڑھ جا اکھی
اکھیاں نو انتظار ہے وے تاریا چڑھ جا اکھیاں بیتاب نے اساں سرکار دا دیدار کرنے وے تاریا چڑھ جا چڑھ وے چنا تے کری روشنائی چڑھ دے چڑھ وے چنا تے کری روشنائی تیرا ذکر کریں دے تارے ہو چڑھ وے چڑھ وے چڑھ وے چنا تے کری روشنائی تیرا ذکر کریں دے تارے ہوئے تاریا چڑھ جا بابا جی اس تارا جڑے کل شامانو چڑھیا ہے بابا جی وہ ستارہ کل شامہ نو چڑھے ہے تے جدوں دا چڑھے ہے نا ادوں دیا مکے دیا راواں بھی پیا وینا تے نالے دعا پیا کرنا مالکا ازے موت نہ آوے جے 52 سالاں بعد تارا بخایا ہی تے دن چڑھا تیرے نبی دی ولادت ہوئے تے نبی بھی بخا تے دن چڑھیا تے مکے دیا راواں تک کے انتظار کر کے آنا بیانی موتے تو نہ آئی اسا محبوب دی زیارت کرنی ہے اے 2 گھڑیاں رک جا تقدیرے منو لگیاں توڑنی بالین دے اے 2 گھڑیاں رک جا تقدیرے منو لگیاں توڑنی بالین دے میں خود جانی حوالے کر دے ساں اس جان دے مالک نو آلین دے حضرت عبدالمطلب آپ نے جدے نشانی سنی نا کہ چولی ویسن سرکار انج چکیا پہلا حضرت عبدالمطلب نے حضور پاک دی چمی پیشانی پیشانی چوم کے آسمانہ وال منہ کر کے آندے نے مالکا ساریاں تعریفاں تیریاں نے تیرا جنہ شکر ادا کرا تھوڑا افضل ترین نبی ٹوری آئی او بھی عبدالمطلب دے ویڑے وچ ٹور چھٹی آئی اٹھ کے دکھ لو گے ایس نے گوڑے پھڑ لے پیر پھڑ لے بابا جی کتے فرمایا چلنا واپس بابا جی 52 سال دا انتظار تے چند کڑیاں زیارت فرمایا تینوں پتہ ہے نا میں مکے دا سردار ہاں لوکاں نوں کام کاج ہوندے نے دروازے تے آ جاندے نے تے سردار بوئے کھول کے رکھ دے نے تے ہونا ہے لوکاں نے ہونا ہے بہنا ہے وہ کام ہون گے لوکاں نوں تے جان دے آندا بابا جی ازے تے میں دل دیاں کچھ گلاں کرنیاں نے تسی سرکار نوں لے وی چلے ہو رک جاؤ بابا جی نہ جاؤ بابا جی رک جاؤ دل دیاں گلاں تے کر لیندے ہو جناب عبدالمطلب نے آکھیا ایس کھلوتیاں جڑی کرنیاں کر لے ایس روئی جا رہی ہے ہاتھ بدے ہوئے نے روئی جا رہی ہے منہ نہیں بولدا جناب عبدالمطلب آندے ایس تو تے نہ دل دیاں گلاں کرنیاں نے کردا کیوں نہیں پیا آندا بابا جی کھلوتیاں کی کرنیاں نے میں کتاب دا علم رکھنا کیڑی کراں
دل دیاں تے سونا ساریاں ہی جاندا ہے دل دیاں تے سونا ایتھے لوکی جاندے نے 40 سالاں تو بعد نبی نے نبوت لبھی 40 سال تک پتہ ہی نہیں اوتے سا کہندا پادری پہلا دیہڑا ہے او آندا پیا دل دیاں تے سونا ساریاں ہی جاندا ہے نبی آ کے نہیں بندا نبی بن کے آندا ہے جڑا آ کے بنے نا انہوں قادیانی آندے نے انہوں مسلمہ کذاب آندے نے انہوں یوسف لوری آندے نے جڑا بن کے آوے انہوں آدم آندے نے انہوں ابراہیم آندے نے انہوں اسماعیل آندے نے موسیٰ عیسیٰ یوسف تے یعقوب تے یحییٰ تے ہارون انہوں حسین دا نانا محمد مصطفیٰ آندے نے صلی اللہ علیہ وسلم ایس نے ہاتھ بدے ہوئے آندہ چلو بابا جی ایک گل تہاڈی گواہی پان واسطے کر لینا فرمایا چل کر ہاتھ بن کے آندا سونیا جدو قیامت والے دیاڑے اپنے غلاماں نو چنڈے تے تھلے جمع کرو غلاماں نو آواز دیو تم ہی آ جا سمجھو گل تم ہی آ جا دعا کرو منو ہی بلان تانوں بھی بلان حضور جدو بلان تم ہی آ جا ایس اندر سونیا او دے اس غلام ایس نو چھڑیا جنا رش بڑا گھونے اس ایس نو بھی اپنے غلاماں دے بلا لیا جائے کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ کرم کی نظر غم پر خدا را کرم کی نظر غم پر خدا را یا رسول اللہ میں تمہارا ایک دفعہ اور اچھا کہہ لو میں تمہارا حضرت عبدالمطلب بار تشریف لے آئے ایس سواری دیا مہارا پھڑ لئیاں پھڑ کے اندہ بابا جی تسی اتے بابو تے میں اپنے مر و زہران دی حد تک مہارا پھڑ کے نال چلنا تے میرے پنڈ دے لوکاں نو پتہ لگے ایس آج کسی دی غلامی وچ آ گیا ہے ازے حضور دی آمد ہوئی ہے پہلا دیاڑا ہے تے غلام اعلان پہ کر دیں بات تے سمیٹن لگا حضرت عبدالمطلب لے کے جو واپس مکے آئے کتاب دا مطالعہ کرو ورنہ باس دا حضرت عبدالمطلب نے میں مکے پہنچیا تے جننے مکے دے یہودی سن مکے تو باہر نکل کے کھلوتے نے اگے انہاں دے مکے دے لوگ نہیں او سن شام دے لوگ شام دے یہودی عالم یہودیاں دے انہاں نے وڈیاں وڈیاں پگاں بنیاں یہودیاں دے عالماں نے انہاں استقبال کیتا حضرت عبدالمطلب دا حضرت عبدالمطلب نے میں بڑا حیران ہویا اج نبی لوگ بھی اگے کھلوتے نے تے پیچھے مکے دے لوگ کھلوتے نے قریب آ کے پوچھیا تسی کون ہو انہاں نے کہا بابا جی اسی ملک شام چوں آئے ہاں اے پیچھے مکے دے لوگ کھلوتے نہیں اسی انہاں نو جاننے آئے سانو جان دے نے ایتھے مکے وچ صبح نور پیر دے ویلے ایک بچہ پیدا ہویا ہے لوکاں دسیا تواڈے ول آیا ہے او دا نام محمد ہے او دا نام اچھی بولو دا نام سارے بولو دا نام صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا تو انو دے نام دا کینے پتہ ہے اے بابا جی او دا نام تساں تے نہیں رکھیا فرمایا نہیں میں نہیں رکھیا چاچے باپے نے نہیں رکھیا فرمایا نہیں رکھیا میری بہو بیٹی آمینہ آندی سی میں ستی جاگ رہی سا پیٹ وچ لال سی ستی جاگ رہی سا آواز پہ ہوندی سی نی آمینہ تیرے پیٹ اندر جڑا تیرا لال ہے اے دا نام کوئی نہ رکھے
ازے دا نام محمد رکھ چھڑیا صلی اللہ بابا جی تساں تے اج نہ سنیا نا اسی اپنی کتاباں چ پڑھ دے پے بابا جی تک میرا یہودیاں دے عالماں نے انج حق بننے بابا جی خدا دا نام جے تھلے اترو اے لال دی زیارت سانو کراؤ اسی ملک شام چوں صرف تواڈے لال دی زیارت کرن واسطے آئے ہاں پھر انہاں یہودیاں بھی اپنی نشانیاں ساریاں دسیاں ایک ایک بیان کرا بڑا طویل موضوع ہو جانا ہے اج حضور دے میلاد دیاں خوشیاں نہیں اے یہودی تے عیسائیاں نوں بھی پتہ سی اونا آخری نبی جڑا عیسیٰ دا بھی امام ہونا ہے تے عیسیٰ دا سردار بھی ہونا ہے تے عیسیٰ دا نبی بھی ہونا ہے موسیٰ دا بھی نبی ہونا ہے داؤد علیہ السلام دا نبی بھی ہونا ہے کل دا نبی ہونا ہے جویں حضور نے فرمایا نا جس کا میں مولا اس کا جنی دیر تک سارے نہ بولے میں پڑھی جانا اس کا جس کا میں مولا میرا نبی آدم دا بھی مولا میرے نبی نوح دے بھی مولا میرے نبی شیس دے بھی مولا میرے نبی ابراہیم دے بھی مولا میرے نبی اسماعیل دے بھی مولا میرا نبی کل نبیاں دا مولا او جڑا نبی کل نبیاں دا مولا سرکار دے میلاد دا ذکر کیتا جے اے زندگی دیاں کڑیاں خوش نصیب کڑیاں جو مسجد وچ جنی دیر بیٹھے رہو کچھ نہ پڑھو عبادت گھر کدا ہے میرے تواڈے گھر نہ میری تواڈی مرضی دے خلاف کوئی بندہ داخل نہیں ہو سکتا اے بچے نا حافظ بلال انہیں ہوندیاں راہ جن بڑیاں کہہ کیتیاں نے لیٹ ہوندی گڈی کھلاری رکھی بیمار ہو گیا اینوں بڑی تکلیف ہے دعا دے آ جا ایدے پیٹ وچ اچھا یہ بھی آئے نا میری اجازت تو بغیر اندر نہیں آ سکتا تواڈے گھر بوئے تو بندہ آ جائے تواڈی اجازت تو بغیر اندر کتے خوش نصیب اوے ویکھو اے بوبا کدے گھر دا کھل گیا اسی آئے کدے گھر ہیں ایدو وڈا کو گھر ہے رب دا ہی تے گھر ہے او دے گھر آئے تے کچھ لے کے جایا نہیں دعا جدو حضرت صاحب منگنا اپنی اپنی مناجات اللہ دی بارگاہ چ کرو او قبول کرو گزارش ہے نماز پڑھیا کرو ماں باپ دی تابعداری کریا کرو بہن بھراواں دا حق نہ کھایا کرو بہناں آؤن اٹھ کے استقبال کریا کرو تیاں آؤن اٹھ کے استقبال کریا کرو روٹی پکے تے نال بہ کے کھایا کرو پھر ویکھیا جے رب دیاں رحمتاں دیاں ٹھناں کنیاں ہوندیاں اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے کھڑے ہو کے سرکار